امت جتنے عزادار صفِ عزات تشریف فرما ہو، ایک صلوات بآواز بلند تلاوت فرما۔ تھوڑے نہیں ڈھیر سارے اس ویڑ دے عزادار ماتمی تشریف فرماؤ۔ امام ششم فرمیندے جڑا بندہ ساڈی ذات تے کھلے چہرے نال اور بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکدی، پھر بھی بآواز بلند صلوات تلاوت۔ اجازت ہے جناب؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے بلند صلوات، سارے شامل ہوئے سے۔ الحمد للہ رب العالمین، تو والسلام علی اشرف الانبیاء والمرسلین، بلند صلوات۔ نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بڑا بلند ہے، جتنا بلند چاہے سو عبادت عظیم ہو سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سارے شامل ہوئے نعرہ رسالت۔ جنہ دا امام علی ہے ہتھ چاہ کے حضرت عباس سے علم نو سلام کرو، جرت نال ہر بندہ بولے حیدری۔ اجازت فضائل دی نوکری دا آغاز کریے۔ بڑے استالے بھرامد حکم آئی، انہاں دے حکم دی تعمیل ہو گئی، تواڈے چہریاں دی زیارت ہو گئی، سیدہ دے پتر دے نوکر دی فہرست وچ تواڈا تے میرا نام درج ہو گیا۔ حالات تواڈے سامنے پڑھن والے ہی بادشاہ دے ڈھیر سارے میرے تو بہتر پڑھن والے پہلے پڑھ گئے، میرے تو بعد ہی میرے تو کروڑاں درجے بہتر پڑھن والے پڑھ سن۔ پھر گرمی بھی ہے، ہمت تواڈی اور اس دا اجر تہانوں پاک سینڈ ضرور دے سی۔ کوئی لمبی چوڑی گل نہیں کردا، ایک لمحی جناب دا ضائع نہیں کردا، میں اپنے فضائل دی ابتدا سرکار حضرت عباس دی فضیلت تو کردا۔ سیدادہ سارے ماتمی تشریف فرمائیں، تو ماتمیہ تو تھوڑی دعا لے کے دے بعد تھوڑا جا ذکر مصائب، تو پھر جناب دا سلام کریے۔ ایک باری حلقے دے ماتمی دا راحت شوے جڑے حلقے دے ماتمی سارے بادشاہ حضرت عباس سے ماتمی ہو۔ ایک لمحی ضائع کیتے بغیر میں 70 علماء دی فضیلت دی پڑھدا پیا، اور دے بعد میں نے پتہ لگ سی کہ میں قصیدے دیاں کتنی 17 پڑھنیاں کہ اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے۔ مہربانی سر، مہربانی جی، گجرات والے شکریہ، کوئی پہلی نوکری نہیں، تواڈے وچ زندگی گزردی پئی ہے۔ اگلی 70 تے چونکہ میں کوئی حملہ نہیں پڑھنا، نہ میں کوئی جنگ حضرت عباس کی پڑھن لگا۔ حضرت عباس دا نا جس بندے دے دل وچ وسدا ہے نا، پی لو تو پھر پڑھ لینے۔ جی جی جی، میرے پھر پڑھانا بھی ہے تو تسی داد دینی ہے، تسی بھی پی لو، یہ بھی پی لے۔ پڑھیے صحیح۔ اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے۔ میں پھر آدھا 70 سے جیڑا بندہ دورو ویک کہ حضرت عباس کے علم نو سر جھکاوے، ہاتھ متھے تے رکھے، عقیدتاً سلام کرے، اس بندے نو 70 سنا نہیں رہا، اس بندے دے دل تے 70 نقش کر رہے ہیں۔ سرکار حضرت عباس دی فضیلت، کوئی حملہ نہیں، کوئی جنگ نہیں، نہ حضرت عباس دا ذہن وچ رکھو تے 70 دا لطف آوے، دعا کرے آئے کہ اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے، عباس کے تو نام میں بھی زیر نہیں ہے۔ او ہاتھ چاہوے جڑا ہاتھ ہلکے ماتم واسطے اٹھتا ہے، چاند شاہ جی مہربانی، نور شاہ جی مہربانی، شکریہ، فیصل بھائی، سارے حیدری، بہت شکریہ جی، بہت شکریہ جی۔ میں پہلے آکھے
ਇੱਥੇ ਬਹਿ ਜਾਣਾ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਆਜ਼ਾਦ ਹੈ, ਦੁਆ है जितने बह गए हो। इतनी सोहनी दाद नहीं है, दुआ दे रहे हो सैयद। एक जुमला होर पढ़ते हैं और हो ही नहीं सकता मैं कसीदा हज़रत अब्बास का पढ़ा, चूँकि मुहर्रम दी नौकरियां तुहाडे इस एरिए च ही होईयां और हर बंदा ज़ाकिरी तो भी वाकिफ है और हर बंदे के चेहरे तो भी वाकिफ है, सारे बादशाह के मातम ही हो। जुमला एक मैं पढ़ता होना और मैं जदों ही हज़रत अब्बास का कसीदा पढ़ा जुमला वाजिब समझ के पढ़ता होना और वो जुमला सुनो तो मैं कसीदा पढ़ना, हो सकता है इस जुमले तो मेरे फदाइल की मजलिस हो जाए। इंडिया के एक शायर ने, एक मुकर्रर ने, जनाब बिलाल काज़मी साहब, उन्होंने का जुमला मैं पढ़ता होना और उन्होंने जुमला उर्दू दे लिखते भी बड़ा सोहना तो सैयद पढ़ते भी बड़ा सोहना। उसनूं पंजाबी मैं 6-7 महीने तो मिंबर हुसैन ते पढ़िया, फिर मेरे हक जितनी दुआई मैं सोच ही नहीं सकिया। फिर मैं पिछले जून के महीने जदों इंग्लैंड गया उन्होंने मेरी मुलाकात ही होगी, फिर उन्होंने मैं दसिया, मैं आख्या भाई जी तुहाडा जुमला उर्दू का पंजाबी पढ़ के मैं मातमी तो दुआ लेना। उन्हें फिर फरमाया कि अगे दुआ तुसीं अपने वास्ते लेंदे हो, हुण जदों पढ़ो मेरा नाम लवो तो थोड़ी दुआ मेरे हक च ही हो जाए। वो जुमला सुनो तो कसीदा पढ़ा, सारे बंदे एक बारी मैंने बोल के गल का जवाब दे आए। एक चेहरे ते कितनी अख आउंदियां, जेड़े नहीं बोले सज्जे खब्बे वेख के दस लो कितनी आउंदियां? 2। करबला दे मैदान विच लश्कर आई कम अज कम 9 लाख दा। बादशाह मेरी मदद करे आए, गर्मी भी बड़ी चौखी है मगर मैं तुहाडी विलायत दा एसी चलान लगा और मैं पता कर समा कितने बंदे ने इसकी ठंडक लगी है। एक चेहरे ते अखा, करबला दे मैदान लश्कर कम अज कम आई 9 लाख दा। 9 लाख दा लश्कर होवे ते अखा हो गई 18 लाख। वो फरमा रहे हैं करबला दे मैदान जेड़ा 18 लाख अखा चो नींदर खो लवे उसनू हजरत अब्बास जियो। मेहरबानी सैयद, मेहरबानी सैयद। सारे मिलके बोलो हैदरी। क्या बात है जनाब। करबला दे मैदान बस इतनी दुआ चाहिए तुहाडे कोलों, जेड़ा 18 लाख अखां चो नींदर खो लवे उस जलाली वाले नू हजरत उस बादशाह नू हजरत अब्बास आदे। लो इतना को मिजाज तुहाडा मैं मिलावना। हुण मैं कसीदा एक बादशाह की अजमत का भाई का हुक्म है वो पढ़दा, वो बाद एक कसीदे का हुक्म है वो बाद जिक्र मुसाहिब ते तुहाडा सलाम करिए। सारे अलम दे साए थले और जिन्हां दे घरां ते गाजी अब्बास ते अलम दा पैर है। दिओ इजाजत ते पढ़ा एक कसीदा सही। वखरे जमाने उत्ते रुतबे ओ पांदे ने। गुजरात दाद नहीं दुआ कर दे हाथ उठसी दुआए बोल पोसो दुआए। वखरे जमाने उत्ते रुतबे ओ पांदे ने, वखरे जमाने उत्ते रुतबे ओ पांदे ने। कोई तो सवाल करो कौन केड़े बंदे जेड़े जमाने तो वखरे रुतबे पांदे न। मातमी दा चेहरे ही खिले तो मैं फिर राधी आओ मैं दस देना। वखरे जमाने उत्ते रुतबे ओ पांदे ने, अलमा दे थले जेड़े सिर नू झुकांदे। मेहरबानी जी, बिस्मिल्लाह हैदरी। इसनू जरा फिट करके चला सोरी मैं 70 पढ़ लवा। वखरे जमाने उत्ते रुतबे ओ पांदे ने, अलमा दे थले जेड़े सिर नू झुकांदे। एक बारी मेरे नाल बोलो तो मैं 70 मुकावन लगा और हो सकता है इस फजाइल दी 70 ते मैं तेरा सलाम करा। एक बारी मेरे नाल मिली। वखरे जमाने उत्ते रुतबे ओ पांदे ने, अलमा दे थले जेड़े सिर नू कम अज कम मजमा बोले खलोते फिरा बोल दे वो तो मैं अगली 70 पढ़न लगा। वखरे जमाने उत्ते रुतबे ओ पांदे ने, अलमा दे थले जेड़े सिर नू झुकांदे ने। जेड़े बंदे आज सवाल करते हैं कौन है हजरत अब्बास, सर चाहो जेड़ा बंदा जानता है कि नबियां दे सुल्तान नबी दी दुआ दा ना है जनाबे सैयदा, वो बंदा सर चाहे तो मैं गाजी दी फजीलत पे पढ़दा। ज़हरा नू ता अल्लाह कोलो मंगया रसूले, गाजी नू मुसल्ले उत्ते मंगया बतू। सदके सदके बाजू बुलंद लाल कलंदर। बड़ी मेहरबानी, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, मेहरबानी सर, मेहरबानी जी। गल्ला पिछली ज़हन च रखे आए। वखरे जमाने उत्ते रुतबे ओ पांदे ने, अलमा दे थले जेड़े सिर नू, अलमा दे थले जेड़े सिर नू। बादशाह तुहाडे सारे ही मातमीन ते तुहाडे सारे ही अज़ादार ने।
تہاڈی فضیلت انہاں دے دلاں تے نقش کرن لگا دعا جانے تے بادشاہ تسی جانو زہرا نو تے اللہ کولو منگیا رسول غازی نو مسلے اتے منگیا بطول عرشی جنانو آکے پراتے کھڑاندے نے سنیا ہے عرشی جنانو آکے پراتے کھڑاندے نے او شہزادے جھولا غازی دا جھولاندے بسم اللہ حیدری جیڑے پہلی سطر تے ہاتھ بلند کرایا ان کے جتنے حلقے دے ماتمی ہو وہ ہتھاں دی زیارت ہو گئی ہن انہاں بندیاں نو ہاتھ بن کے میں منت پیا کرداں با جن دے دل وچ غازی عباس دی محبت ہووے نا اس بندے دی نجم شرادی منت پیا کردے حسین دے ممبر تے وہ بندہ کدی اپنے آپ نو غریب نہ سڑاوے پھر سن لاؤ جڑا غازی عباس تا نو کرے جتنے شیعہ سنی بھائیو جنہاں دے دل نے حضرت عباس دی محبت ہے وہ کدی اپنے آپ نو غریب نہ سڑاوے کوئی بندہ میرے تے سوال کرے سیدزادہ گل کیتی دلیل دے آؤ دلیل دے وہاں ہوندہ نہیں غریب جنو غازی اتے آسے رزق خدا دا ہے تا ونڈ دا ہے عباس علی علیہ السلام بہت مہربانی بہت شکریہ دعا دیون دا شکریہ داد دین دا شکریہ ایک قصیدہ میں سخی حسین دی عظمت دا پڑھن لگا اور ایک اردو زبان دا لفظ الگ الگ سمجھ دیو وکھرا مہربانی سے جدا علیحدہ عطا 14 کر دین مگر انہاں 14 چو فیصل بھائی سرکار حسین دی عطا تھوڑی وکھری ہے عطا 14 کر دین مگر انہاں 14 چوں بادشاہ حسین دی عطا تھوڑی الگ ہے تھوڑی جدا ہے سر ایک لفظ اردو زبان دا دیا اگلے فرد ثانی چاہ رہے ہیں دیے دا مطلب ہوندہ ہے چراغ دا مطلب ہوندہ ہے ڈیوا الگ اور دیا یہ دو لفظ دے نیچے رکھو تے بادشاہ حسین دی عظمت ایک سطر پڑھی ہے جی چلو پانی گالے نو رستہ دے دیو پانی پہنچاوے تو میں سطر پڑھن دے ٹور پا میرا پتر مجلس دے ایک ماحول ہوندہ ہے ربط ہوندہ ہے وہ ٹوٹ جاوے تے نہ پڑھن والے دا فائدہ تے نہ سنن والے دا فائدہ دیو پانی تے چلے جاؤ واپس اور اگلے ذاکر دی باری تسی پانی لے کے آنا ہے صحت بھی اتنی ہے وہی ایک پیٹی تو چاہ سکتے ہیں سرکار حضرت عباس دے نوکرو میرا دل لے کہ میں تو سرکار حسین علیہ السلام دی عظمت دی سطر سنا ونی پھر ایک چاہ کے ہوندے تے پھر ٹائم تے لگدا ہے نا بندہ کو وڈا ویکھو جڑا 2-3 اکٹھے لے آوے الگ لفظ الگ دا مطلب ہے جدا جدا دا مطلب ہے وکھرا وکھرے دا مطلب ہے علیحدہ ایک لفظ ہے دیا دیے دا مطلب ہے چراغ سارے دا دل ہوے تے پڑھیے قصیدہ سورج نے ستاروں سے کہا سب سے الگ ہے سورج نے ستاروں سے کہا سب سے الگ ہے سورج نے ستاروں سے کہا سب سے الگ ہے سورج نے ستاروں سے کہا سب سے جنہ دا امام علی ہے ہاتھ چاو بولو حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری سورج نے ستاروں سے کہا سب سے الگ ہے سورج نے ستاروں سے کہا سب سے ایک باری پچھلے بولے سورج نے ستاروں سے کہا سب سے سوال کرو سیدزادہ کیڑی شے ہے شبیر کے خیمے کا دیا سب سے الگ ہے شبیر کے خیمے کا دیا سب سے الگ ہے شبیر کے خیمے کا دیا سب سے الگ ہے سورج نے ستاروں سے کہا سب سے شبیر کے خیمے کا دیا سب سے ستر میں پڑھن لگا گجرات ہے میرے خیالی میں توضیح ضرورت نہیں 10 محرم سرکار حسین دی کریمی ذہن وچ رکھو تے لطف لے لوے شبیر کے خیمے کا دیا سب سے الگ ہے شبیر کے خیمے کا دیا سب سے حر نے جو کہا میری خطا سب سے الگ ہے حر نے جو کہا میری خطا سب سے الگ ہے مولا نے کہا میری عطا سب سے الگ ہے حسین اللہ تے بولے نا مہربانی سیدزادہ اے حد سلامت ران سائی
مسند امام علی ہاتھ شاہ بولو حیدری مولا نے کہا میری عطا سب سے الگ ہے مولا نے کہا میری عطا سب سے الگ ہے مولا نے کہا میری کس سے بندے تے سوال کر سونا بھائی تو چنگے کام کیوں کر رہے ہو اکسی جنت جان واسطے عبادت ہو رہی ہے جنت جان واسطے کسے نال بھلا ہو رہے ہیں تے جنت جان واسطے کسے نال نیکی ہو رہی ہے تے جنت جان واسطے کسے بندے کو لو پوچھو تو اینڈے آکسی بھائی میرا کوئی عمل ایسا اللہ دی ذات نو پسند آوے میری آخرت سمر جاوے میں جنت مل جاوے ایک باری ان تسی بولنے میں کی مل جاوے ایک باری سارے بولو میں کی مل جاوے جنت ماتمی نہ بولے تے میں دکھ لگ سی مولا نے کہا میری عطا سب سے الگ ہے مولا نے کہا میری عطا سب سے الگ خالق نے کہا جنت کو سر بھی ہے لیکن سرچو خالق نے کہا جنت کو سر بھی ہے لیکن شبیر کے ماتم کا صلہ سب سے الگ ہے صدقے مہربانی سید اے ہاتھ سلامت ران اے ہاتھ سلامت ران مہربانی جی بہت شکریہ اچھا پڑھو جی پڑھو سوال کرتی ہے دنیا کے کیا حسین آہا حسین کا ہے خدائے پاک کے سب ہیں خدا حسین جی اپے لیان دید و دلا کے انتظار کرو آگے انتظار کرو یہیں سے گزریں گے یہی راستہ حسین چٹان ظلم کی کا سب ہو توڑ ڈالے گا جی اپے پچھلوں میں بھی آئینہ حسین حسین کا ہے پچھلوں میں بھی آئینہ حسین کا ہے یہ اقتدار تو دیکھو علی کی بیٹی کا ارے گھر یزید کا ہے فرش ادا جی اپے حیدری بہت شکریہ شبیر کے ماتم کا صلہ سب سے الگ ہے شبیر کے ماتم کا صلہ سب سے الگ ہے اچھا میں تو کھلوا کے نہیں پڑھنا منتظر بھائی ہوں دے تو نہ کنے کھڑے رہو تو میری سطر سنو مگر بیٹھے رہو تو میری سطر سنو ایک تخیل وکھیا ہے بسم اللہ سیب جی سرکار حسین علیہ السلام دے نوکرو ذرا شاعر دا تخیل وکھیا ہے مولا نے کہا میری عطا سب سے اچھا بولے مولا نے کہا میری عطا سب سے شبیر کے خیمے کا دیا سب سے شبیر کے ماتم کا صلہ سب سے جناب میثم تمار اور حبیب ابن مظاہر جنت چھکٹھے ہو گئے بھول جائے میرا 17-18 منٹ دا فضائل میری سطر نہ بھولے آئے تسی سطر پڑھی ہو سکتا ہی میں تے چھڑا مگر ہون میں پڑھ دا سرکار میثم تمار سرکار حبیب ابن مظاہر نو آکھیا میں سولی تے علی علی کردہ رہا جناب حبیب ابن مظاہر مسکرا پہ جناب میثم پھر فرمایا میں زبان کٹائی میں سولی سے علی علی کردہ رہا اور پھر مسکرا پہ انہاں کہا میں بار بار تو انداز رہا میں بار بار تو انداز رہا میں سولی تے علی علی کردہ رہا تو اسی پھر مسکرا پہ مولا نے کہا میری عطا سب سے الگ ہے شبیر کے خیمے کا دیا سب سے الگ ہے شبیر کے ماتم کا صلہ سب سے الگ ہے انہاں کہا مسکرا کیوں رہے ہو جڑا حبیب ابن مظاہر سرکار میثم نو جواب دیتے میں سطر پہ پڑھ دا شبیر کے ماتم کا صلہ سب سے الگ ہے شبیر کے ماتم کا صلہ سب سے میثم سے حبیب ابن مظاہر نے کہا ہے میثم سے حبیب ابن مظاہر نے کہا ہے شبیر پہ مرنے کا مزہ سب سے الگ ہے او بولے جڑا ہاتھ ہلکے ماتم واسطے چاندہ ہے صدقے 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 مہربانی سائی پھر پڑھ دے دیا سائی پھر پڑھ دے آئے نعرہ رال کے لاؤ تے پڑھ دے آئے یا علی سارے اکسو گجرات نو پتہ لگے جو نبی علی دے نوکر کٹھے ہوئے بڑی مہربانی میثم سے حبیب ابن مظاہر نے کہا ہے پھر نے کہا ہے شبیر پہ مرنے کا مزہ سب سے الگ ہے ہاتھ جاؤ جرت نال بولو حیدری بس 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 فضائل میرے حصے دا کافی آؤ اس گھر نو روئیے جنہ دا گھر اپنائی تے رہن کسے نہیں دیتا چونکہ سارے ہی عزادار ہو سارے ماتمی ہو سکی شبیر دے اور سارا سال علی زیدی بھائی اور عقیل بھیرا اور جتنے ماتمی ہو مجلساں تے جان دے ہو عزاداریاں ویکھ دے ہو عزاداریاں سن دے ہو وہ پھر حکم کر دیں سال دے بعد انہاں دے رات تے دن ہوندے
تو حکم ہے کوئی اس بی بی دے دو وین سناؤ جنوں بابے دے سینے تو بغیر نیندر نہیں آتی. میں اپنے بھیراواں دے حکم دی تعمیل کرن لگا اور شبیر دی دھی دے دو وین کردا. انہاں وینا تے چاند شاہ بڑی کوئی بڑی مور ہے بڑا ترس ہے علی دی دھی دا. اس وین دے بعد میں سیدہ سلام کرنا. صبح شام رو کے یو منگی کر مومنا دعا ہن تشالا وسے گھر حسین دا. میرے اللہ میں حسین دا کرام ممبر تے جھولی چاہ کے دعا پیا کردا. جتنے روویں ٹورائن اتنے تک موت نہ آوے جدو تک شام دا بازار نہ ویکھے. یہ تواڈے واسطے دعا ہے جڑے ہائے کر کے روندے پئے. میرے اللہ میں دوجی دعا پیا منگدا جے انہاں نوں شام بلاوے وا تک اللہ نہ بلاوے یا دھی نال ہوے یا بہنا نال. گجرات آلیا وقت دھی یا بہن نار رلا کے شام دے بازار چو گزرے اتھے پتہ لگ سیا کیڑیاں اوکھیاں گزریاں علی. صدقہ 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 لمبا مصائب نہیں پڑھنا دو وین ہی کرنے مگر انہاں وینا تو پہلے او دعا منگن لگا جڑی دعا غریباں لے قبرستان منگی. اے ہن پیر ذریت شاہ جی دس دے پہ آئین اللہ انہاں دا سایہ سلامت رکھے. عزادار سید 2018 جے پہلی دفعہ من شام لے کے گئے. بابا جی تسی ہمراہ قافلہ و غریباں لے قبرستان شبیر دی رول موئی دی دی قبر تے ایک دعا منگی اور پھر ہر عزادار جان دے کس دعا تے اتنا ترس ہویا رباب سینڈ دا. آؤ میں لمحیاں گلہ نہ کران چونکہ گرمی چوکی ہے تسی بے ہی گئے ہو تہائی پہ کر دے ہو غریباں لے قبرستان شبیر دی دھی دی قبر جھولی چاہی تے پہلی دعا کہڑی منگی. اصغر بھیڑ دے نالیا بولے نکے نکے ہتھا نال رسی آنکھو. ہائے کر لو میں چھوڑ دا پیا ممبر دھیاں لی دیاں راضی ہونے. اصغر بھیڑ دے نالیا بولے نکے نکے ہتھا نال رسی آنکھو. بولے لاڈ پہ کرین شالا دووے تسے بھین تے بھرا. بس ایک وین علی دی دھی راضی ہوئے تو آڈے تے آدھا پیا رات پوج سجاد دیا اکھیاں چون کیتا زخمی بھین سوالے وہ نا دور منگ دی شالا با کر جیوی مان بھین غریب دی. نا دور منگ دی کون پہ یاد ہے زخمی بہن زخمی بھرا دے سامنے ہاتھ بان کے پہ یاد دیئے. نا دور منگ دی نا دور منگ دی شالا با کر جیوی مان بھین غریب. تسی سوال کرو کھانا منگیا سے نہیں پانی منگیا سے نہیں بی بی یادی ہے میں نو سار منگوا دے آئیو بابے دا میرا یابد بچن محالے. او میں تھک پہ آئے نہ کہدا توں لگی ویسا پیو. بی بی یادی ہے وے سجاد میں ایڈی زخمی ہو گیا میریاں ہڈیاں پانی بن گئی. انج ہائے کرو نا جی میں توڑے تے عطا ہے انج ہائے کرو جی میں توڑے تے عطا ہے آلیہ دی. میں تھک پہیاں نہ کہدا توں لگی ویسا پیو. بی بی یادی ہے سجاد میں ایڈی زخمی ہو گئیاں میریاں ہڈیاں پانی بن گئیاں. ادھے منٹ دی اجازت دے آئے ذاکریچ کچھ گلہ ہوندیاں جنہ دا تعلق اشارہ نال. گجرات والے اشارہ سمسو مصائب دی عاشق دھرتی ہے سید آدھا سارا سال رون دیو بطول دیاں دھیاں نو. ایک وین سنیا ہے بطول دی پوتری دا وین بڑا عرصہ میں پہلے ممبر تے حسین تے کیتا اور اس تو بعد پھر وین چھوڑیا حالات ہی انج دے بن گئے. جڑا وین میں ہن کرن لگا پھر میں 8-9 مہینے تو ممبر تے پڑھ دا پیا
जनाब सज्जाद दे हत्थां ते बहने बजुर्ग ज़ाकिरीन फरमांदे हुंदे आए जड़ा शबीर दी धी इस दुनिया तो टुरिए ते होया क्या है चा मैयत सजाद सकीना दा ओ घेन आई मां तू ओहले ओ मजबूर सैयद भैन अपनी दी बैठा मुंह नाल रसिया अमीर बंदा अमीर जड़ा है नहीं कर सकिया मजबूर सैयद जवानियां मानो मजबूर सैयद भैन अपनी दी बैठा मुंह नाल रसी ठहरो शाम दी नगरी जुड़दे आओ ते कवैन करिए जी अच्छा मजबूरी दस देना मजबूर सैयद भैन अपनी दी बैठा मुंह नाल रसिया फिर आखे मजबूरी दसो आदा पिया मुंह रख के बहन दे वो जख्मी कान ते बैठा याद हौले हौले रात रो के बाकिर दा पिया दे नाराज न थी वे मैं कैदी हाँ नहीं कफन सजा सैयदा दे शाम लियो मेरी जख्मी बहन मर गई हौसला हौसला जवानियां बाणे ये तुहाडे दिल दा दर्द है हाथ पकड़ो जवान दे गर्मी भी है हौसला आदा पिया मुंह रख के बहन दे वो जख्मी कान ते बैठा याद हौले हौले ओ नाराज ना होवे मैं कैदी हाँ नहीं कफन सजा सैयदा दे मैं शामे गरीबां दा लुटिया गया मेरी कमर झोंक गई है हौसला हौसला मैं साई कड़ के इस तो पढ़दा पिया गर्मी है जरा साई कड़ लाओ मेरा भिरा ना रोकिया शायद मैं कुछ होर पढ़न लगा है चलो जे बन गए हो जे जुड़ गए हो तो हुण 170 सुनिया है कैदी भिरा दे सामने कैदन भेड़ मर गई पाक सैयदा मेरी मदद करे आए गल मावा भेड़ा के हिस्से की तुम समझ आवे तो हाय करे आए ओ भेड़ मर गई जी करबला तो लेके शाम तक आदि सजाद पैर उत्ते कर मैं तेरे पैरों चो कंडे कड्डा ओ भेड़ मर गई जड़ी सारे रस्ते मुंह छुपेंदी रही आई जड़ा शाम आया दी सजाद शिमर नू आख मेरे मुंह ते न मारे वाह भाई वाह आ मेरा बाहरवा मौला आजादारा दी मुकान जहल मैं नौकरा जवानियां माड़ो कैदी भिरा दे सामने कैदन भेड़ मर गई हो सकदे तू बर्दाश्त न करे मैं अद्धी 70 ते मिंबर छोड़ा जिंदानी तहीर दे पर्दे लग गए जिन घर धीए हो ते हाय करसी न सही पर्दे अंदरों फिजा ते हुसैन दी धीए पर्दे दे बाहर ना सजाद मुंह आसमान वाले पासे करके दिन मेरे अल्लाह कोई गरीब ना होए अली दी धी आदि अम्मा फिजा बाहर आ और वेख मेरा मुहारी रात बैठा रोंदा है पर्दे दे बाहर आके कदमां ते हाथ रख के आदि वे सजाद हुण तां जख्मी करन वाली बहन मर गई बीबी आदि रात क्यों रोना है सैयदा दे दादी रोंदा इसे गल्ले आ अजे थोड़ी मेरी बहन दा मैयत मेरे हाथ ते क्यों न रख मातम करी जाते घर धीए फिजा दिए देर लग गई है सजादा दिन क्यों फिजा दिन मजबूरी बड़ी है जिस तो मैं देर लाई है सजादा दिन केड़ी मजबूरी फिजा जान पई है फिजा दिए जंजीर नहीं लांदे वो भैन तड़ी दे मेरा कैदी पुत्र सजा दे ते जंजीर पे वास्ते न हड्डियां विच मुंह बंद हो गए जख्म हुण सीने ते हाथ मार के आखाए हुसैन सदका सदका ते जंजीर पे वास्ते न हड्डियां विच मुंह बंद हो गए आखिरी वैन गुजरात वाले कड़ियां लिया हथा ते बहन का जनाजा चाया बजुर्गा दे पहला मैयत आ जिंदा मैयत आ उंदे ही हाथ बद्धे होया है जेड़ा मैयत चावण वाला उंदे ही हाथ बद्धे होया है सैयदा दे बाकिर मेरे नाल आ मैं बहन दफनावा प्यो ते पुत्र उठे आए जिथे कबर आई सजाद इरादा कीता मैं बहन दफनावा जा कबर चो दो हाथ बुलंद होए
سیدہ دے کون آواز آیا نہیں سناتا میں تیرا پھرا اکبر آ گیا اکبر دنا آئے سیدہ دے تو کیوں آیا ہے شبیر دا بچڑا پیادہ آیا معافی منگا لسکینہ تو ماتم ہو میرے شارچ زخم حوصلہ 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 سرد ماتم علیہ دی حسرت رن اکبر تے وین کر کے آدھے آیا معافی منگے سکینہ تو ہو میرے شارچ زخم یا حسین سیدہ دے میری نگری وچ ہائیو شمر کلو وہ بے جرم مریا رنے تے وین کر کے آدھے اندے منہ دے زخم چھوڑا یا ایک وین ہور کرا ہلکے دماتمی ہاتھ سے بھی آئے اجازت دین دیو میں وین ہور کرا بزرگا دے اکبر ہاتھ ودائن سیدہ انہاں ہمت دیں یہ ہائے کر لین میں نے ہمت دیں میں تیری پوتری دا دکھ پڑھ لواں آدھے سجاد میری بھین دا میت میرے ہتھا تے رکھ سجاد دی رات واد پئیے بزرگا دے آئے بھین دا میت اکبر دے ہتھا تے رکھے آئے اچھا وین کر کے آدھے خیال رکھی ہوئی تھکی عیشہ مدے سفران دی